ہوں میں انشاءاللہ مختصر وقت واسطے اپنی چوک والی جامع مسجد اہل حدیث امام خطیب کی گزارش کروں گا. میری مراد حضرت مولانا قاری منظر اقبال فاروقی صاحب چند منٹ تشریف لیان اور سارے نال ہم کلام ہو. اس تو بعد انشاءاللہ تفصیل گفتگو شیخ محترم حضرت مولانا قاری سمیع اللہ ساجد صاحب انشاءاللہ ہوئے گی. اللہم صلی وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وسلم. قال اللہ تبارک و تعالی فی القرآن المجید فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون. ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چپ تے کوئی اظہار کردا. ہر بشر نو جنت دا ہے لالچ. تانوں بھی لالچ ہے کہ کوئی نہ؟ تو پھر منہ ذرا کھولو نہ، کہو نا سبحان اللہ. لالچ بھی رکھ دے ہو تے منہ بھی بند رکھ دے ہو، پھر گل تو برابر نہیں ہے نا. تو جی منہ کھولاں گے کہ کوئی سبحان اللہ پڑھاں گے تو پھر ہی اللہ نے جنت دینی ہے نا. تو سبحان اللہ پڑھاں گے تو رب جنت دے اندر ساڈے نام دا درخت بھی لگائے گا. ہر بشر نو جنت دا ہے لالچ، کوئی چپ تے کوئی اظہار کردا. کوئی اللہ دا بندہ اللہ دے بندیاں نو معافی کر کے بھی راضی اپنا پروردگار کردا. کوئی بیٹھ مصلی تے راہ آخرت دی ہموار کردا. جنتیں اس نو ملے گی اے فاروقی جیڑا کالی کملی والے نال پیار کردا. معزز سامعین حضرات ذی وقار، اج دا عظیم الشان فقید المثال درس قرآن الحمدللہ تسی تشریف لے آئے ہو. میرے تو قبل بابا تبلیغ میری مراد حضرت مولانا قاری عمر فاروق صاحب ماشاءاللہ بڑے ہی جاندار شاندار کتاب تواڈے سامنے کیتا ہے. تے میرے تو بعد انشاءاللہ خطیب پاکستان میرے اور تواڈے محبوب خطیب میری مراد حضرت مولانا قاری سمیع اللہ ساجد حافظہ اللہ تعالی انشاءاللہ بڑا ہی جاندار خطاب فرمان گے. میں قاری مولانا قاسم رحیم صاحب اور انہاں دے بھائیاں دا اور انہاں دی نمازی حضرات دا اور بلکہ تواڈے سارے دی میں محبت دا دل دی اتھا گہرائیاں نال شکریہ ادا کرنا کہ تسی گناہگار جے بندے نو دو الفاظ بولن دی ہمت دتی اور تواڈا پیار ہے اللہ پاک قبول و منظور فرمائے. اور اسی طرح ساڈے علاقے دی ماشاءاللہ پہچان میری مراد قاری یا مدنی صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے. یہ بھی بڑے پیار کرتے ہیں محبت والے نے. اللہ پاک انہاں دا سایہ ساڈے سراں تے اللہ قائم و دائم فرمائے. توجہ کرنا جڑی آیت تواڈے سامنے ذکر کیتی اے دے اندر تین چیزاں نے. پہلے نمبر تے ذکر ہے تے دوجے نمبر تے شکر تے تیسرے نمبر تے کفر. میں تواڈے سامنے ذکر دے حوالے نال چند ایک باتاں ذکر کراں، باقی انشاءاللہ جمعے دے وچ مواد بیان کریں گے. صرف دو ایک گلاں اللہ خیر کرے. ذکر جڑا ہے یہ دے زال دے تھلے جڑی زیر آئی ہے یہ تقاضا کر دیے کہ جدو بندے دے حالات خراب ہو جان، جدو حالات ماڑے ہو جان، کاروبار چلدیاں چلدیاں بند ہو گیا، روزی لگدیاں روزی رک گئی ہے، دیاڑیاں لگدیاں رک گئیاں نے، تے زال دے تھلے جڑی زیر آئیے یہ تقاضا کر دیے جدو تیرے حالات نیویں ہو جان ادو تینوں چاہیے کہ اللہ دا ذکر کریا کر. شید دے شکر دے اتے جڑی پیش آئیے یہ سبق دین دیئے میری تیری زندگی نو زنجوڑ دیئے کہ جدو تواڈے حالات ٹھیک ہو جان
پہلے دیاڑیاں نہیں لگدیاں سن، ہن دیاڑیاں لگن لگ گئیاں نے، اللہ دیاں رحمتاں ہون لگ پئیاں نے، اللہ دا کرم ہوئی جا رہی ہے، پیسہ آئی جا رہی ہے، رحمتاں برسدیاں جا رہی نے۔ مینوں تینوں چاہیے کہ اپا رل کے اللہ دی ذات دا شکر ادا کری۔ حالات اتے جا رہے ہیں، جدو حالات تیرے اتے جان ادو شکر کرنا ہے، جدو حالات تھلے آ جان ادو سانو ذکر کرنا چاہیے۔ زندگی دے اندر تین ایسے موڑ آتے ہیں جتے انسان نو اللہ دا ذکر کرنا چاہیے۔ دیکھو اللہ دیاں مرضیاں جس طرح ساڈے بھائی فرمان ساڈے اندر نہیں رہے، ٹر گئے نے۔ کہ موت دا ایک ایسا موڑ ہے کہ موت کدی پرا نو جدا کر دیندی ہے، کدی ماں نو جدا کر دیندی ہے، کدی ویراں نو جدا کر دیندی ہے۔ بڑا مشکل موڑ ہوندا ہے، ایسے موڑ تے سانو چاہیے کہ اسی اللہ دا ذکر کریا کریں۔ زبان وچوں کہنا چاہیے کہ انا للہ و انا الیہ راجعون، اللہ تیرے رضا تے میں راضی ہاں، جو تو فیصلہ کر دے میں اسی تیرے فیصلے نو غلط کہہ سکدے نہیں۔ دوسرا موڑ، جدو انسان دے حالات ٹھیک ہوندے یک دم خراب ہو جاندے، ڈنگر مر گئے، فصل وچ گھاٹا پہ گیا، دیاری نہیں لگی، جے اگر ساڑیاں تنخواہاں رک گئیاں نے، سانو کی کرنا چاہیے؟ ایسے حالات اندر بھی اللہ دا ذکر کرنا چاہیے۔ زبان وچ کہنا چاہیے کہ قدر اللہ ما شاء فعل، اللہ میں تیرے یہاں تقسیمہ تے راضی ہاں، تو جس حال اندر رکھیں اللہ میں تیرے تے راضی۔ تیسرا موڑ، جدو بندہ بیمار ہو جائے، بیماری اندر مبتلا ہے، چار پائی تے پہ گیا ہے، تی ادو انسان نو بھی اللہ دا ذکر کرنا چاہیے، پڑھنا چاہیے کہ لا باس طہور انشاءاللہ، کہ جیڑا جیڑی میرے تے بیماری آئی ہے نا، یہ انشاءاللہ میرے گناہاں نو صاف کر کے نہ چاہیے۔ تین گلاں تواڈے سامنے کیتی ہے، آؤ ہن ذرا توجہ کریے، اپا اللہ دا قرآن پڑھیے، دو تین آیات ترجمہ کر کے تے احباب کے زیادہ چاہیے۔ میں نہیں چاہتا کہ ساڈا محبوب خطیب، میٹھا خطیب، چینی ورگا خطیب ساڈے کول پوے تے اسی ایتھوں دے تواڈے اگے لگے رہیے، یہ گل مناسب نہیں ہے۔ توجہ کرنا، اللہ پاک کو دعا ہے جو کچھ بیان کریے اللہ پاک عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد، میرے نبی دا نام ہے مومن، خاموش ہو جائے میں انہوں مومن نہیں مندا، ذرا محبت نال پیار نال درود پاک پڑھیے، جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پاک دے سینہ پاک تے نازل ہون والا اللہ رب العزت اللہ دا قرآن اعلان کردا ہے، فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ مینو حاجے تک کی سمجھ نہیں آئی کہ 5-6 مہینے ہو گئے، پتہ نہیں کہ سجادہ والے نو مسئلہ کیے، قرآن سن دے پھر بھی سبحان اللہ نہیں پڑھ دے، درود پاک نبی دا نام سن دے پھر بھی درود پاک نہیں پڑھ دے۔ پتہ نہیں کہ تواڈے منہاں نو بند کر دیتا گیا ہے یا سینیاں تے مہراں لا دتیاں گئیاں، تسی پکے جنتی ہو، تانوں کہن دی لوڑ ہی کائیں نہیں۔ کی گل ہے؟ سبحان اللہ کہا کرو، جدو رب دا قرآن سنو تے کہو نا محبت نہ سبحان اللہ۔ میرا جمعے اندر بھی عید نمازیاں نہ تکرار رہندا ہے، اللہ دے بندے ہو، رب دا قرآن ہے، میٹھا قرآن ہے، محبت پتہ لگے کہ ماشاءاللہ تھلے بھی کوئی بیٹھا ہے کہ سنن والے بیٹھے نے، لہذا قرآن پڑھا تے تواڈی محبت دے نال آواز وچ سبحان اللہ دے الفاظ نکلنے چاہیے۔ فرمایا فذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون۔ اللہ رب العزت فرماندے نے فذکرونی اذکرکم، تین جملے نے اس الفاظ دے، فرمایا فذکرونی اذکرکم، تسی میرا ذکر کرو میں تواڈا ذکر کراں گا، تسی مینوں یاد رکھو میں تانوں یاد رکھاں گا، تسی مینوں یاد کرو میں تانوں یاد کراں گا۔ اللہ سنیا اسی تینوں کیویں یاد رکھنا ہے؟ فرمایا اپنی بیماری اندر مینوں یاد رکھو، اپنی خوشی اندر مینوں یاد رکھو،
اپنی پریشانی اندر مینو یاد رکھو اللہ اسی تینو ہر کم اندر یاد رکھیے دس تو کی کرے گا اللہ فرماتے نے اذکرکم میرے بندیا میں تیرے دکھ اندر شامل ہو جاواں گا میں تیریاں غمی اندر شامل ہو جاواں گا میں تیریاں پریشانی اندر شامل ہو جاواں گا او نا صحیح البخاری دی روایت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے قال اللہ تبارک و تعالی اللہ رب العالمین دسنا چاہ رہے ہیں انا عند ظن عبدی میرے بندے اللہ تیرے گمان دے مطابق تیرے نال گلاں باتاں کردا ہے تو میرے رب نو اپنے دل اندر یاد کرے گا اللہ بھی تینو ورج تے بہ کے یاد کرے گا بندیا جے تو رب نو بندیاں اندر بہ کے یاد کرے گا اللہ فرشتے اندر بہ کے تینو یاد کرے گا جے تو رب نو زمین تے بہ کے یاد کرے گا جے تو رب نو بیٹھ فرش تے بہ کے یاد کرے گا اللہ تینو عرش تے بہ کے یاد کرے گا اللہ والیا میرے رب واللائے گا میرا رب تیرے واللائے گا اللہ کھڑائے چاہ رہنے اذکرکم میرے بندیا تو مینو یاد کرنا میں تینو یاد کراں گا دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر اللہ والیا ہن تیرے دل و دماغ اندر سوال آئے گا میں اللہ پاک نو کیویں یاد کرنا ہے اللہ دسنا چاہ رہے نے 21واں پارہ دی اللہ شروع والی آیت اندر دس رہا ہے میرے بندیا میرا بڑا ذکر کرنا اللہ مبارک مسجد اندر آن والے تیرے نمازی بندے سوال کر رہے نے بڑا ذکر تو کی مراد ہے اللہ فرماتے نے میرے بندیا سب تو بڑا ذکر ہے اسی نماز نو آکھیا ہے فجر دی نماز پڑھے گا ساڈا بڑا ذکر ہو جائے گا زور دی اثر دی مغرب عشاء دیاں نمازاں ادا کرے گا تی رب دا بڑا ذکر ادا ہو جائے گا آؤ نہ رل کے نمازاں پڑھیے آؤ نہ رل کے رب دے گھراں نو آباد کریے آؤ نہ رب دے گھراں دیاں صفاں نو آباد کریے اج میں تیریاں مسجد اندر نظراں مارنا وا اج مینوں صفاں ویران نظر آندیاں نے اج مینوں مسجد دیاں دیواراں ویران نظر آندیاں نے اج جو نمازی نظر نہیں آندے کہ جڑے نمازی مسجد دیاں دیواراں نال ٹیک لگا کر کے اللہ دے اگے گلاں باتاں کریا کردے سن اج جو نمازی نظر نہیں آندے جڑے نمازی اللہ دے گھراں وچ سجدے کردے سن تے اکھاں دے وچوں نکلن والا پاڑی صفاں نو گلا کر دیا کردا سی صفاں تے نشان پہ جایا کردے سن اج جو نمازی نظر نہیں آ رہے او نمازی نظر نہیں آندے جڑے دیواراں نال ٹیک لگا کر کے ہاتھ وچ چک کے قرآن پاک پڑھیا کردے سن اج جو نمازی نظر نہیں آندے اج جو مسجد آباد کرن والے رب دے پیارے بندے نظر نہیں آندے آؤ نا اللہ والے ہو رب دے گھر آباد کریے اللہ ساڈے گھر جنت اندر اللہ پاک آباد کر دے گا ایک اللہ والا کی بول کے اگدا ہے اللہ اکبر اللہ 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 کاری چالی مسجد آ رب دی نماز پڑھے بندہ رب دا اللہ اللہ کاری چالی مسجد آ رب دی نماز پڑھے بندہ رب دا تیرے لیو رب نے جنت بنائی ہیرے لال موتیاں دی سیج سجائی سونیاں سونیاں غوراں تیرا تک دیاں راہ رب دی نماز پڑھے بندہ رب دا اللہ اکبر اللہ ہم نے اور مقام اللہ دے قرآن دا اللہ کی آکھنا چاہ رہے نے بندیا الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اللہ اکبر اللہ
اللہ فرماندے نے اے میرے سنیا محبوب پیغمبر ذرا اپنے امتیاں نو پیغام سناو نا۔ اللہ کیڑا پیغام سنانا ہے؟ فرمایا جڑے بندے کی ایمان لے کر کے آئے نے اگر انہاں دے دلاں نو روگ لگ گیا ہے، اگر انہاں دے دل پریشان ہو گئے نے، اگر انہاں دے دل اداس ہو گئے نے تے میرے محبوبا اپنے گنا گمتیاں نو پیغام دیو نا، آؤ تواڈے دل دیاں روگ ختم کر دینے آ، تواڈے دل دیاں پریشانیاں ختم کر دینے آ، تواڈے دلاں دیاں سختیاں ختم کر دینے آ۔ حضرت جی دلاں دیاں سختیاں کیویں ختم ہون گیا؟ اج دل نو روگ لگ جاوے اسی ڈاکٹر دے کول ٹر جانے ہاں، اسی حکیماں دے کول ٹر جانے ہاں، اسی طبیباں دے کول ٹر جانے ہاں، اسی وڈیریاں دے کول مشورے لین واسطے ٹر جانے ہاں۔ کوئی مشورہ دیندا ہے او جی قوالیاں سن لو دل دے روگ ختم ہو جان گے، او جی گانے سن لو مائیے تے ٹبلے دیاں آوازاں سن لو تواڈے دل دے روگ ختم ہو جان گے، ڈھول ٹمکیاں دیاں آوازاں سن لو تواڈے دل دیاں پریشانیاں ختم ہو جان گیاں۔ اللہ والیا ایک میں نسخہ دے کر کے جانا چاہنا وا، تیرے دل اداس ہو گیا ہے، تیرا دل پریشان ہو گیا ہے، آؤ رل کر کے دی اللہ دا قرآن پڑھیے تاکہ تیرے دل دے روگ ختم ہو جاڑے، آؤ رل کے اللہ دا ذکر کریے تاکہ دل دیاں پریشانیاں ختم ہو جانے۔ اللہ کی آگنا چاہ رہے نے فرمایا الا بذکر اللہ، اللہ دے بندیا رب دا قرآن پڑھ اللہ پا کے تیرے سینے اندر ڈنڈ پا دے گا، اللہ دا ذکر کر اللہ تیرے منہ وچ کھنڈ پا دے گا۔ الا بذکر اللہ، الا بذکر اللہ، کوئی ذکر گانے دا نام نہیں ہو، کوئی ذکر قوالیاں دا نام نہیں ہو، کوئی ذکر ٹبلیاں دا نام نہیں ہو، کوئی ذکر ٹمٹما دی ٹول ٹمکیاں دا نام نہیں ہو، کوئی ذکر پنگڑے پان دا نام نہیں ہو، کوئی ذکر ہو دیاں آوازاں لان دا نام نہیں ہو، کوئی ذکر ہے چار پانچ بندے گول دارا بنا کے تھی ہو دیاں آوازاں لگان دا نام ذکر نہیں ہو۔ ذکر کیے آؤ الا بذکر اللہ تطمئن القلوب، ایک ذکر کر کے ایک ذکر تیرے سامنے ذکر کر کے اجازت چاریاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میرے محبوب پاک فرماندے نے میں گیا معراج والی رات معراج دے سیر و تفریح کر دیاں آ کر دی حضرت ابراہیم علیہ السلام نال ملاقات ہوئی ہے تے میں بھی ابراہیم بول کے آگدے نے سونے آ دنیا تے جا رہے ہو تے جا کر کے پیغام دے آجے ایک اپنی امت نو میرا سلام دے آجے، وہ مبارک مسجد اندر آنے والے ہو، وہ میرے پیاری ہو نمازی ہو، وہ سجادہ دے غیور نوجوانوں زندہ نوجوانوں، وہ گل سنیے تینوں سلام دے رہی ہے تی جد الانبیاء سلام دے رہی ہے، تینوں سلام دے رہی ہے حضرت بابا ابراہیم تینوں سلام دے رہی ہے، تجھا پیغام دیتا ہے فرمایا پیغام دینا ہے جنت دی جڑی زمین ہے بڑی سرخیز زمین ہے، وہ زمینداروں گل سنیے آج تو فصل بیجنا ہے پہلے حل لگانا ہے پھر پانی لگانا ہے پھر زمین پولیاں کر کے دانے سٹنا ہے، ایک سٹے دے وچوں ایک دانے دے وچوں رب کئی سٹے گڑ دیندا ہے، ایک دانے دے وچوں رب کئی دانے گڑ دیندا ہے۔ ایتے ویکھ نبی ابراہیم بھی ایک زمینداروں تانوں پیغام دیندا پیا ہے، اللہ دے نبی جی اپنی امت نو کہہ دیا جے جنت دی زمین بڑی درخیز ہے، ان بوٹے آپ لگانے نے، ایدے وچ فصلاں آپ لگانیاں نے، ایدے اندر درخت آپ لگانے نے۔ نبی پاک فرماندے نے دی ابراہیم مینوں دسنا میری امت کیویں کر کے درخت لگائے گی، میری امت کیویں کر کے پودے لگائے گی، میری امت کیویں کر کے کاشتکاری کرے گی۔ فرمایا سونیا تہاڈی امت مبارک مسجد اندر بیٹھ کر کے سجاداں دے بازاراں دی گلیاں اندر ٹردیاں پھردیاں اپنی زبان دے وچ جملہ ادا کرے گا، اس جملے دی برکت نال اللہ پاک جنت اندر درخت لگا دے گا۔ ہن میرا ایمان ہے
وہ جملے بھی تانوں آندے نے، بس ساڈیاں بدقسمتیاں نے، ساڈیاں زباناں تے لوکاں دے شکوے بڑے نے، ساڈیاں زباناں تے چگل خوریاں بڑیاں نے، ساڈیاں زباناں تے بہتان بازیاں بڑیاں نے، ساڈیاں زباناں تے بس ایک دوے دی چگل خوری بڑی ہے، پرا دی چگل خوری پیا کردا ہے، مقتدی امام دی پیا کردا ہے، وہ امام مقتدی دی پیا کردا ہے۔ او میرے محترم بھائیو، خدا را آؤ اپنی زباناں نو پاک کریے، اپنی زبان تے رب دا ذکر جاری کر، تیری زبان تے سبحان اللہ دے جملے ہون، الحمدللہ دے جملے ہون، لا الہ الا اللہ اللہ اکبر دے جملے ہون، لا حول ولا قوت الا باللہ دے جملے ہون، استغفر اللہ دے جملے ہون، درود پاک ہوئے۔ اللہ دی قسم ہے انہاں جملیاں دی برکت نال اللہ پاک تینوں مینوں اپنی جنت دا مہمان بنا چھڈے گا۔ اللہ پاک کو دعا ہے جو کچھ سنیا سنایا ہے میرے محترم بھائیو، اے جڑے چند ایک تانوں دسے نے نا ذکر دے الفاظ، اے میرے محبوب نو بابا ابراہیم نے دیتا ہے پیغام، اپنی امت نو کہنا پڑھ دیا رہا جے، اللہ تہاڈی جنت دے اندر درخت لگا دے گا۔ اللہ پاک کو دعا ہے اللہ مینوں سانو سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اللہم زد فضل بارک اللہ، اللہ تعالیٰ ان دے علم و عمل دے اندر برکت عطا فرمائے۔ میں سمیع اللہ ساجد صاحب دے کے گزارش کروں گا کہ وہ تشریف لے آئیں۔ ایک حدیث شیخ یحییٰ صاحب سنان گے، ایک حدیث ریان صاحب سنان گے، تو میں گزارش کروں گا اپنے برادر اکبر مولانا ٹھیک ہو گیا حافظ محمد طاہر رحیم صاحب دیں گے کہ وہ اگے اسٹیج تے تشریف لے۔ محترم حافظ طاہر رحیم صاحب آجو کہ تشریف لے۔